اللہ تعالیٰ وسیلہ ساڈے واسطے بنا دیوے، اوہ اسی چیز وچ۔ چھت نیچے گری جائے۔ زیادہ ہی جھولی پئی ہوئی، بالکل بانس وی دوہرے ہوئے پئے نیں۔ برف باری، اینی طوفانی بارش۔ بھین بھائیو، تہاڈے وی ہتھ بنھے۔ چاہ وی میں بنا لئی اے، ہور میں کر لئی پیڑے۔ آٹا میں رات نوں گنھ لیا سی۔ السلام علیکم پیارے بہن بھائیو، کیا حال چال ہے؟ میں ٹھیک ٹھاک ہوں، امید کرتی ہوں کہ آپ سب بھی ٹھیک ٹھاک ہوں گے۔ جہاں بھی رہیں، خوش رہیں، آباد رہیں، ہنستے رہیں، مسکراتے رہیں۔ اللہ تعالیٰ سب کو اپنے حفظ و ایمان میں رکھے، آمین۔ اور سب تے اللہ تعالیٰ اپنی رحمت بنائی رکھے۔ جو جو وی بھین بھائی میرے چینل تے نویں نیں، لائک کر لین، سبسکرائب کر لین اور شیئر کر لین۔ سحر the time ہو گیا، اوہ 3:30 ہو گئے نیں۔ میں کہیا میں بنا لاں روٹی، چاہ میں بنا لئی اے۔ اج چاہ میں پہلے بنا لئی سی۔ ایہہ چاہ نال کھانی اے، روٹی دا رکھ لاں گے۔ بسم اللہ۔ بسم اللہ۔ روٹی چ مورے پے گئی، روٹی پاڑ گئی اے۔ جی اج ماشاءاللہ 14واں روزہ اے اور سمجھو بھئی ادھے روزے، ادھے ہو گئے۔ پچھے دیکھو 15 ہوندے آ یا 16 ہوندے، ایہہ تے اللہ تعالیٰ نوں پتہ ہوئے گا جنے وی ہون گے۔ اوہ کہہ رہے نیں بھئی ایتکی 30 روزے ہونے نیں۔ چلو جنے وی ہون گے انشاءاللہ رکھاں گے۔ تو چاہ وی تیار اور روٹی وی تیار اور لائٹ ہو گئی سی بند، میں کھانا لے آئی اندر تے اوسے ٹائم لائٹ وی آ گئی۔ چلو شکر اے بھئی، تے اوہ پٹاکا پیا سی، میں تے کہیا نہیں آندی۔ اللہ دا شکر اے بھئی چلو اوہناں بھیج دتی، مہربانی اوہناں دی۔ اور آ جاؤ پیارے بھین بھائی، جنہاں جنہاں سحری کرنی اے۔ اور منیب صاحب اٹھ گئے میرے نال، منہ بند کر لو۔ اور میں وی کہندا سحری کرنی، میں وی کھانا کھانا، تسی وی کھاؤ جی۔ بسم اللہ الرحمن الرحیم۔ اور روزہ وی رکھ لیا سی ماشاءاللہ، نماز پڑھ لئی اور بچیاں نے جانا جی سکول اور میں کہیا میں نا وردی استری کر کے رکھ لواں، کیونکہ لائٹ جاندی اے بار بار۔ اج جان گے بچے سکول اور پتہ کردے آ، کورس دیندے نیں بچیاں نوں۔ کل میں پتہ کیتا، اوہ ٹیچر کہہ رہی سی، "باجی، ہالے کورس نا سکول آئے نہیں ہیگے،" کیونکہ بارشاں دا کر کے نا سکول کورس نہیں سی ملے نا بچیاں نوں۔ اور کہہ رہے سی کہ تسی وی صبح بچے بھیجیو اور آپ وی چکر لایو اور ایہناں نوں کورس دینے آں اور پڑھائی شروع کردے آں بچیاں دی۔ اور منیب فیر سو گیا سی سحری کر کے، اور اقرا وی سو گئی سی۔ ہن میں اقرا نوں اٹھایا اور منیب نوں وی۔ میں کہیا ہن تسی تیاری کرو، میں پہلے وردیاں استری کر لواں۔ جی منیب ماشاءاللہ ہو گیا تیار اور اقرا وی تیار ہو گئی اے۔ ہن بس کنگھی کرن والی منیب دے سر چ، بٹن نہیں بند ہو رہے۔ جاگ بڑے اوہ چھوٹے آ نا ایہدے۔ چلو جی، ہو گئے۔ اور منہ صاف کرو۔ ہن تیار آ جی بچے، اوہ سکول ٹائم ہو گیا ایہناں دا۔ اج میرے کورس دے دین، اوہ تہاڈی پڑھائی وی شروع ہو جائے گی۔ ٹھیک اے نا؟ پیپراں توں بعد کافی چھٹیاں ملیاں، 15 چھٹیاں تے ہو ای گئیاں کہ بچیاں نوں۔ بڑا پھردے رہے نیں بچے، کھیڈدے رہے سکون نال۔ موج لگی سی بچیاں دی، اور ہن چھٹیاں ہو گئیاں ختم، موجاں وی ختم۔ ہن چلو جی پڑھن۔ ٹھیک اے، چکو بیگ۔ لو جی ماشاءاللہ ہو گئے نیں تیار، اور چلو چھوڑ کے آواں۔ جا رہے سکول، میں کہیا بچیاں نوں میں چھوڑ آواں۔ اور اوتھوں پینسل لینی اقرا نے۔ اینی کو اج بارش ہوئی نا طوفانی، تے بس بہت ای زیادہ اسی ویڈیو نہیں بنا سکے کہ سانوں اپنی پے گئی بھین بھائیو اج نا۔ اینی برف باری، اینی طوفانی بارش، بہت طوفان آیا اج۔ بس۔ آہ دیکھو میری پیٹی دا حال دیکھو۔ اج تے حد ہو گئی سی بارش۔ چھت تک چو لئی اے۔ سامان فیر چکیا میں، ایہہ چک کے ایدھر رکھیا، کدی وی اودھر رکھدی، کدی میں اودھر رکھدی، مینوں سمجھ نہیں میں جاواں کدھر۔ بچیاں نوں اسی نال دے ہمسایاں دے گھر بھیجیا بھئی اللہ نہ کرے کوئی چھت دا مسئلہ بن جائے۔ سامان اسی خود ایدھر چک کے کدی ایدھر رکھدے سی، کدی اودھر چک کے ایدھر رکھدے سی۔ برف اینی پئی اے نا کہ کمرے تک اج برف آئی اے۔ دس نہیں سکدے بھین بھائی اج کی حالات سی، کی طوفان سی اج۔ میں اج مکان توں نا بہت ای پریشان آں کہ میرا کوئی مسئلہ حل ہو جائے، اس مکان توں جان چھڑا دیو۔ میں کوئی مکان بدل لواں۔ میرے نکے نکے بچے نیں، مینوں ڈر اے کتے چھت تھلے نہ آ جاوے۔ چھوٹے چھوٹے بچے میں کتھے لے کے جاواں گی؟ کاروبار اونج نہیں ہیگا۔ میں جیہڑا تھوڑا بہتا کردی اپنا گھر چلا رہی آں، اپنے بچیاں نوں کھوا رہی آں۔ میں بہت مجبور آں ایس ٹائم تے، ایس مکان توں بڑی پریشان آں۔ میں ایہو کہندی، بھین بھائی میرے واسطے دعا کرو کہ کوئی اچھا جیہا مکان مل جاوے، کوئی اللہ تعالیٰ میرا وسیلہ بنا دیوے کہ میں مکان چینج کر سکاں۔ ایس نیک مہینے دے صدقے مینوں کوئی مکان مل جائے، کیونکہ مزید دسدے پئے نیں کہ اگے 10 دن بارشاں ہور پینیاں نیں۔ اور میں بہت ڈردی پئی آں کہ میں بچے لے کے کدھر جاواں۔ میں ایس مکان چ نہیں رہنا اور بہت میں پریشان آں۔ اللہ تعالیٰ سب دیاں پریشانیاں دور کرے اور میری وی پریشانی دور کرے۔ ایس ٹائم میں بہت مشکل وچ آں تے بہت پریشانی وچ آں۔ ایہہ جی ساڈا مکان، ایہہ ویکھو دیواراں چ کڈے کڈے وڈے سوراخ، بس اٹاں ہی وچ پھسائیاں نیں۔ اور میں لایا سی اگے کپڑا، جدوں بارش آئی نا، جدوں پانی چویا نا، سارے بھج گیا، گلا ہو گیا، فیر میں کپڑا سارا ہی اتار دتا۔ اوہدا وی حل کوئی نہیں سی ہے، میں کپڑا وی لاہ دتا۔ تو جی میں کر رہی ہاں اتھوں دی صفائی، کیونکہ بارش آئی سی، طوفانی بارش اور بہت زیادہ ہنیری اور برف باری بہت ہوئی اے اور سانوں تے اوس ٹائم اپنی پے گئی، کیونکہ بہت طوفان سی اج، اللہ معاف کرے۔ اور اینی بارش تیز سی، اس واسطے اسیں ویڈیو نہیں بنائی۔ سانوں اپنی ٹینشن، سامان چک کے ادھر کرو ادھر، سارے ہر پاسے پانی پانی۔ اور اج تے اتھوں تک برف آئی اے، پہلے اوتھوں تک ہی ہوندی سی، اج اندر تک پانی تے برف باری۔ اور ہن ہٹی ذرا بارش، اور میں کہیا چلو جگہ صاف کریے۔ اور شام دے کھانے دی کردے تیاری، افطاری دی۔ اور برتن وغیرہ سارے ہو گئے فیر خراب بارش دی وجہ نال، اوہ وی دھونے آں ہن۔ پتا نہیں پانی وی ہے کہ نہیں ہے، کیونکہ جدوں ہوندی اے نا موسم خراب تے لائٹ اوسے ٹائم کر دیندے نیں بند۔ چلو، کم کر کے، صفائی کر کے پہلے فیر بنا کے۔ ہاں جی، جیہڑے بارش نال ہوئے سی خراب، صبح دھوتے سی اور بارش نال فیر ہوئے خراب، میں کہیا دھو لواں، کیونکہ جدوں وی بارش آندی اے برتن دوبارہ فیر دھونے پیندے نیں۔ بندہ رکھے تے کتھے رکھے؟ اور میں کہیا دھو کے فیر بنانی آں سالن۔ اور گیس آ گیا اے، پہلے میں برتن دھو لواں۔ تو جی اج اسیں بنان لگے آں جی چنیاں دی دال، جیہڑی نبھے فیر کہندے ہوندے نال، اور بچے وی کھا لیندے خوش ہو کے۔ اور میں کہیا چلو اج بنانے چنے دی دال ابال کے اور تڑکا لا کے۔ صحیح اے منیب؟ ہاں جی۔ کیونکہ منیب وی دال خوش ہو کھا لیندا اور اقرا وی، ساڈے سارے ماشاءاللہ کھا لیندے آ۔ سبزیاں بہت گھٹ کھاندے، سبزیاں نہیں کھاندے، دال ہو گئی، چنے ہو گئے، ایہو جہیاں چیزاں کھا لیندے۔ تے روز روز سگوں دال چنے وی نہیں اچھے لگدے، بس سبزی کھاندے نیں، فیر پکانی پیندی اے، کی کرے بندہ۔ اور جی ادھر میں ادرک لہسن پیس لیا اے اور میں کہیا ہن میں کٹ لواں ٹماٹر، پیاز وی کٹ کے رکھ لئے نیں اور دال میں ابلنے رکھ تی۔ میں کہیا دال ابل جائے گی، اک سائیڈ تے تڑکا مسالہ بنا لاں گی، تڑکا بھن لاں گی، اوہدے چ دال وی ابل جائے گی اور فیر بن جائے گا جی سالن۔ فیر نال ہی اپنا گن لینے آٹا اور چولہا نیچے رکھ لینی آں اتھے جگہ صاف کر کے، کیونکہ بارش پئی اے اور جگہ بہت گلی ہوئی اے، چکڑ ہویا اے۔ پہلے کردے اتھوں جگہ صاف۔ تو جی پیاز براؤن ہون واسطے میں رکھ تے، گھیو پا دتا اے اور مسالہ وی ماشاءاللہ ادھر تیار اے۔ مرچ مینوں زیادہ لگی سی، ہری مرچ کٹی سی نا، فیر میں تھوڑی جہی کڈھ لئی، میں کہیا تیز نہ ہو جائے، کل نوں پے جائے گی ہانڈی چ۔ اور ادھر میں دال رکھی ابلن، دال ابلدی پئی اے اور ادھر بن جائے گا جی مسالہ۔ تے دال بن جائے گی نا جدوں، بھن کے مسالہ وچ پا داں گے، تے سالن ہو جائے گا تیار۔ صحیح اے؟ ہاں جی۔ پیاز ہو گئے نیں براؤن اور پان لگی مسالہ۔ بسم اللہ الرحمن الرحیم۔ زیادہ براؤن نہیں کیتے، فیر نا اوہ کالے جیہے ہو جاندے نیں۔ بس ہلکے براؤن کیتے نیں۔ مسالہ بھن کے دال پا داں گے۔ تے دال چ تھوڑی کسر اے، اونی دیر تک مسالہ تیار ہو جائے گا۔ گرم روٹی، گول گپا۔ لگدا بھکھ پتا نہیں کیہنوں لگی اے زیادہ، روٹی ماشاءاللہ فل گئی اے۔ تو جی افطاری the time ماشاءاللہ ہو گیا اے اور روزہ افطار ہو گیا اے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ آ جاؤ پیارے بھین بھائیو جی، جس نے روزہ افطار کرنا اے، ساڈے نال آ کے روزہ افطار کر لے۔ ایہہ جی دال اور روٹی۔ آ لو جی، آ لو۔ میں ایہو کہندی، بھین بھائی میرے واسطے دعا کرو کہ کوئی اچھا جیہا مکان مل جاوے، کوئی اللہ تعالیٰ میرا وسیلہ بنا دیوے کہ میں مکان چینج کر سکاں۔ اس نیک مہینے دے صدقے مینوں کوئی مکان مل جائے، کیونکہ مزید دسدے پئے نیں کہ اگے 10 دن بارشاں ہور پینیاں نیں۔ اور میں بہت ڈردی پئی آں کہ میں بچے لے کے کدھر جاواں، میں اس مکان چ نہیں رہنا اور بہت میں پریشان آں۔ اللہ تعالیٰ سب دیاں پریشانیاں دور کرے اور میری وی پریشانی دور کرے۔ اس ٹائم میں بہت مشکل وچ آں تے بہت پریشانی وچ آں۔ ایہہ جی ساڈا مکان، ایہہ دیکھو دیواراں چ کڈے کڈے وڈے سوراخ، بس اٹاں ہی وچ پھسائیاں نیں۔ اور میں لایا سی اگے کپڑا، جدوں بارش آئی نا، جدوں پانی چویا نا، سارے بھج گیا، گلا ہو گیا، فیر میں کپڑا سارا ہی اتار دتا۔ اوہدا حل کوئی نہیں سی ہے، میں کپڑا وی لاہ دتا۔ پیارے بھین بھائیو، اسی تہانوں کہواں گے ساڈے واسطے خصوصی دعا کریو کہ سانوں کوئی اچھا جیہا مکان مل جاوے، کوئی اللہ تعالیٰ وسیلہ ساڈے واسطے بنا دیوے اور اسی چھیتی توں چھیتی ایہہ مکان خالی کر دئیے، کیونکہ ایہہ مکان رہن دی حالت وچ نہیں ہیگا۔ انکل آنٹی، اس مکان میں مجھے ڈر لگتا ہے، کیونکہ جب بارش آتی ہے، چھتیں چوتی ہیں، یہ نہ پھر کوئی وہ چھت نیچے گر جائے۔ اللہ نہ کرے، اللہ تعالیٰ اپنی رحمت کرے۔ اور بچے وی ڈرے ہوئے آ، رات نوں سوندے نہیں ہے، کہندے مما سانوں نیند نہیں آندی، سانوں ڈر لگدا کیونکہ چھتاں خراب آ تے اسی نہیں سونا، اور اسی جاگدے نال بچے وی جاگدے۔ تے سانوں تے اس مکان وچ نا جان دا بہت ہی خطرہ وا۔ تے اللہ دے آسرے تے بیٹھے آں، کیونکہ ساڈے کول اینے حالات نہیں ہے کہ اسی مکان چینج کر لئیے۔ ساڈے حالات ہون تے اسی مکان فوری چینج کر لئیے، کیونکہ مکان رکھن والا نہیں ہے۔ جی ایہہ اوپروں چھت توں کانے اور مٹی ڈگی ہے، اور ایہہ دیکھیں زیادہ ہی جھولی پئی ہوئی ہے بالکل، بانس وی دوہرے ہی ہوئے پئے نیں اور بہت ہی خطرہ ہے۔ بس اللہ دے آسرے تے بیٹھے آں، اللہ تعالیٰ ہی بچائے برے وقت توں، اللہ اپنی رحمت کرے۔